کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم۔ انتہائی عزت و احترام دے لائق برادران اسلام ذی احتشام، اگرچہ محرم شریف دا مہینہ مکمل ہو چکے ہے اور ماہ سفر شریف تشریف لے آ چکے ہے، لیکن ساڈا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور شہیدان کربلا دے نال صرف محرم دا رابطہ اور واسطہ نہیں کہ محرم دے چند تک انہاں دا ذکر ہوئے اور بعد وچ انہاں دی یاد کوئی نہ ہوئے، اسی او نہیں ہاں، اسی تے سارا سال نبی دیاں پیاریاں دا ذکر کرنے والے ہیں۔ میں چونکہ بڑے عرصے تو ریکارڈنگ بھی ہو رہی ہے تو مسلسل واقعات شہادت بیان بھی کر رہے ہیں، تو اسی بڑے ذوق نال سن بھی رہے ہو۔ پچھلے 2 جمعے ہوتے بڑی ضروری گلاں ہن جڑیاں تسی سنیاں نے۔ ایک گل کہ حضور دے صحابہ نے حضور دی آل نال کیویں پیار کر کے دکھایا، یاد ہے نا دونوں؟ حضرت صدیق اکبر نے، حضرت سیدنا فاروق اعظم نے، حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت سیدنا سلمان فارسی نے، سارے صحابہ نے نبی کریم علیہ السلام دی آل مبارک دے نال جڑا پیار اور محبت دا تعلق رکھیا وہ بھی اسی سنیا سنایا۔ اور پچھلے جمعے ہوتے اسی بڑی ضروری اے بحث کی تھی کہ لوگ کہندے نے جی واقعہ کربلا دے اندر حضور دے صحابہ کیوں نہ نال گئے امام حسین دے، اور اس کا جواب بڑی تفصیل دے نال پچھلے جمعے ہوتے اسی بیان کیتا کہ امام حسین مکہ پاک وچوں یا مدینہ پاک وچوں کوئی لڑائی دے ارادے نال گئے ہی نہ، اے کیویں ہو سکدا کہ رسول اللہ دا شہزادہ امام حسین اپنے 6 مہینے دا معصوم پتر تے لے کے ٹر وین تے مدینے والے نو سد مارن کہ آؤ میرے نال آؤ تے بندے نال نہ ٹرن، اے ہو سکدا؟ جی حضور دے صحابہ جنہاں نے امام حسین نو سرکار دے کدیاں تے کھیڈدیاں ویکھیا، جنہاں نے سرکار دے سینے نال لپٹیاں ویکھیا، جنہاں حضور دی زبان چوسدیاں ویکھیا، یقیناً او تے امام حسین دے ایک اشارے دے اتے اپنی اولاداں قربان کر دیندے۔ حقیقت اے ہے کہ اج دی طرح وہ موبائل فون دا دور کوئی نہ نا کہ کال کیتی ویندی اور پچھوں بندے بلا لے ویندے، کہ حالات بدل گئے نے۔ امام حسین گئے آن کوفہ دے اندر اونا لوگاں دے خط پڑھ کے کہ تسی آؤ تے او مسجد جدے وے دوہاڈے والد گرامی حضرت علی المرتضیٰ شیر خدا او امامت کر دے رہن، تسی بھی آؤ تے اس مسجد دے امام بن جاؤ۔ او ممبر جتھے مولا علی خطبے دیندے رہے اس ممبر دے خطیب بن جاؤ، اسی دوہاڈے پیچھے نمازاں پڑھنا چاہنے ہاں۔ اے اصل او وجہ ہے آپ دے سفر دی، لیکن حقیقت وچ حضور دی او حدیث پاک بھی تے سچی ہونی آئی نا کہ امام حسین نو شہیداں دا امام بنا دیتا جائے گا۔ آکو سبحان اللہ۔ تے اے کوئی چیزاں ضروری سن جڑیاں اسی پچھلی 2-3 جمعے دی گفتگو دے اندر بیان کیتیاں، اور اتفاق نال جڑا 10ویں محرم دا جمعہ آئی او دے تے تسی امام علی مقام امام حسین علیہ السلام دی اپنی شہادت او سنی۔ تے آج کچھ سنگیاں نے حضرت شہزادہ علی اکبر ہم شکل مصطفیٰ انہوں دی شہادت دے بارے اندر فرمائش کیتی ہے۔ میں انشاءاللہ کوئی تھوڑا جا اشارہ کرن دی کوشش کراں گا، اور باقی انشاءاللہ اسیں اے کربلا دا اے جڑا مضمون ہے اینو مکمل کراں گے، کیونکہ کوئی سفر شریف دے اندر اولیاء دی شان بھی بیان ہو سی، پھر اگے میلاد پاک ہوئے گا۔ میں صرف اس گل تو بنیاد بنان لگا کہ جڑی میں آیت کریمہ پڑھی ہے نا، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اے آیت کریمہ کوئی واقعہ کربلا دے بارے وچ نہیں نازل ہوئی، واقعہ کربلا او تے قرآن مکمل ہون تو تقریباً 50 سال بعد پیش آیا۔ سرکار دا وصال ہویا
10 ہجری اندر، یعنی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام آپ نے پردہ کیتا 10 ہجری دے اندر، اور واقعہ کربلا ہویا 61 ہجری دے اندر، تقریباً 51 سال بعد واقعہ کربلا، یعنی اس وقت تک قرآن مکمل ہو چکیا، حضور دی حدیث پاک بھی مکمل ہو چکی ہے واقعہ کربلا دے ویلے، لیکن آج جس وقت بھی قرآن دا حسین نال تعلق تے ویکھو، جس وقت بھی خطیب ممبر تے بہ کے اے آیت پڑھدانا سنن والے نو سمجھ لگ ویندی ہے ہن حسین دی گل ہوے گی، سیدہ زہرا دے شہزادیاں دی گل ہوے گی۔ آئیے برادران گرامی قدر، اللہ کریم نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ ارشاد فرمایا میں ربا، میں مالکا، میں دنو آزماواں گا، یا اللہ یقیناً تو مالک ہے، مالک دا حق ہے وہ آزماوے، کیونکہ انہیں انعام تے دینا ہے نا، اور جس نے انعام دینا ہوئے، کلاس ہوئے سکول والی، او دے اندر پڑھن والے 30-40 بچے ہوندے نے، پہلے انہاں دے پیپر لے ویندے نے، انہاں دے امتحان ہوندے نے، امتحان وچوں جڑا جتنے زیادہ نمبر لوے گا اتنا انہوں انعام دیتا جاوے گا، سب تو زیادہ نمبر والا او دا پہلا نمبر ہوئے گا، انہوں وڈی ٹرافی دیتی جائے گی، زیادہ رقم دیتی جائے گی، جڑا دوسرے نمبر تے آوے گا انہوں تھوڑی جئی نکی شیلڈ ٹرافی ملے گی، انہوں تھوڑی رقم انعام وچ ملے گی، انجے جیوں جیوں نمبر گھٹ دے جان گے انعام بھی گھٹتا جائے گا، جیوں جیوں جناب والا کسے بندے دا درجہ وددا ویندا ہے او دی آزمائش بھی ودی ویندی ہے۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں میں ربا، میں مالکا، میں آزما سکدا وا، میرے آزمان دے طریقے وکھرے وکھرے نے، کدی ڈر دے کے آزمانا وا، کیا ڈر دی وجہ تو اے بندہ میرا دین چھڑتے نہیں دیندا، کیا خوف دی وجہ تو آ کے اے بندہ میرے تو دور تے نہیں ہو جاندا، کدی میں بھوک دا امتحان دینا، کدی جناب والا سنگیاں دی کمی والا امتحان دینا، اللہ تعالیٰ فرما رہے ہیں کدی میں پھلاں دی کمی دے نال آزمانا وا، جڑا بندہ آزمائش اندر جدے قدم لڑکھڑا جاون، جڑا سیدھے راہ تو ہٹ جاوے او کامیاب نہیں ہوندا، اور جڑا اللہ دی رضا دے اندر ہر دکھ مصیبت اندر بھی راضی رہ جاوے، بقول کھڑی شریف دا بادشاہ رومی کشمیر جڑا اے اعلان کردا جاوے کہ جنہ دکھاں وچ دل بر رازے سکھ نا تو وارے دکھ قبول محمد بخشا، شل راضی رہن پیارے۔ برادران زی قادر، بڑے بڑے لوکاں نو رب نے آزمایا، بڑے بڑے امتحان لینے، لیکن وقفے وقفے نال امتحان لینے، کسے نو اللہ کریم نے صرف درد نال آزمایا، خوف آیا او دے ہوتے، بس خوف آیا او دی آزمائش مکمل ہو گئی، کنان نو اللہ کریم نے بھوک وچوں گزار کے آزمایا ہے، اونا تے فاقے آئے نے، مال و دولت دی کمی آئی ہے، آزمائش ہو گئی ہے، کچھ ایسے اللہ کریم دے بندے نے جنہاں نو اللہ کریم نے وطن دی ہجرت نال آزمایا، کنہاں نو اولاد دی قربانی نال آزمایا، لیکن خدا دی قسم ذرا غور تے کرنا، اس آیت کریمہ دے اندر جڑے 5 امتحاناں دا ذکر ہے، او 5 دے 5 امتحان میرے رب کریم نے مولا کائنات امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دے شہزادے امام حسین علیہ السلام دے کول لینے، اور انج لگاتار امتحان رب نے لینے کہ فجر دی اذان 10ویں محرم والے دن کربلا دے میدان اندر فجر دے ویلے امتحان شروع ہویا، اج مغرب دی اذان نہیں ہوئی کہ زہرا دے لال نے 5 دے 5 پرچے پاس کر کے وکھا دیتے نے۔
سارے امتحان اندر کامیابیاں اللہ کریم نے عطا کیتیاں نے برادران ذی قدر توجہ کرنا ادھی وجہ کی ہے ادھے پیچھے دعاواں تیرے میرے کریم آقا لجپال دیاں نے ساری زندگی پڑھ کے دیکھ لو میرے آقا کریم دی کدی بھی سرکار نے دعا نہیں منگی کہ مولا میرے حسین نو بچا لے سیدہ زہرا نے کدی دعا نہیں منگی کہ میرے پتر نو بچا لے مولا علی نے کدی دعا نہیں منگی کہ میرے بیٹے حسین نو بچا لیا جاوے جدوں بھی دعا منگی جا رہی ہے اللہم آت الحسین صبرا و اجرا اے دعا منگی جا رہی ہے مولا حسین نو صبر بھی عطا فرماویں تے اجر بھی عطا فرماویں اے دے وجہ ہے جدوں اتنیاں دعاواں مل گئیاں نے اتنیاں التجاواں مل گئیاں نے تاں ہی تے امام حسین دے قدم کربلا دے اندر نہیں ڈولے حالانکہ میرے بھائیو 6 مہینیاں دا پتر ذبح ہویا سینے نال لگا کے لے آنا سوکھا کم نہیں ہوندا 18 سالاں دا جوان پتر کربلا دی ریت تو چن کے لے آنا سوکھا کم نہیں ہوندا اپنے بنیاں دیاں لاشاں نو ایک وقت اندر چا کے چادر وچ لپیٹ کے لے کے آنا ایڈا سوکھا کم نہیں ہوندا اپنے مرحوم بھرا شہید بھرا دے نشانی حضرت قاسم بن حسن نو کربلا دے ٹبے تے چن کے لے آنا ایڈا آسان کم نہیں ہوندا لیکن میں غور کیتا تے ویکھیا مولا اے حسین کیڑے پتھر دا بنے ہویا ہے کیڑی ڈاڈی شے دا بنے ہویا جڑا حسین ایڈا ثابت قدم ہے تے کھڑی شریف دے بابے نے دسیا آؤ میں گل سمجھا دیواں وجہ کی ہے حسین دے پیچھے زہرا دیاں دعاواں نے جڑی کنڈ تے تھاپڑا مار دیاں پیاں نے حسین دے پیچھے مولا علی دیاں دعاواں نے جڑی کنڈ تے تھاپڑا مار دیاں پیاں نے تے کہندیاں پیاں نے بیٹا اے اوکھے سوکھے ویلے تے گزر جاون گے لیکن اللہ انعام بھی تے ڈئی اعلیٰ عطا فرمائے گا تائیں تے کھڑی شریف والا بابا بولیا تے فرمایا کہ جہڑیاں گڈیاں آپے اڈیاں او کدی نہ چڑھن او چایاں اوئی گڈیاں یار اچیاں اڈیاں جڑیاں شایاں آپ چڑھایاں امام حسین دیاں کامیابیاں دے پیچھے محنت بڑی ہے بنیاد بڑی مضبوط ہے حضور دیاں دعاواں نے کملی والے دیاں التجاواں نے تائیں وجہ یہی وجہ میرے بھائیو کربلا دے میدان اندر امام علی مقام امام حسین علیہ السلام میدان کربلا دے اندر اپنے خیمے اندر تشریف فرمانے حضرت شہزادہ علی اکبر آئے نے آ کے کہندے نے ابا جان میں نے بھی شہادت میدان دا دولہ بنا دے آج میرے بھائیو کسے دے گھر دے اندر پتر پیدا ہو جاوے نا آج پتر ویڑے وچ ٹردا پیا ہوے 5-7 سالاں دا بچہ ہوے ماں پیو امیداں لا لیندے نے میرا پتر میرا سہارا بنے گا میرا بیٹا میری اکھاں دا نور میرے دل دا سرور ہے اے میرا بچہ میرے بڑھاپے دا سہارا بننے والا ایک دن میں ادیاں خوشیاں ویکھاں گا اے سریاں والا پتر بن جائے گا میرے بھائیو کیڑا اوکھا ویلا کربلا دے میدان اندر میرے پاک امام علی مقام امام حسین واسطے کتنا مشکل وقت ہے کہ آپ دے سامنے 18 سالاں دا جوان پتر ہے ہم شکل مصطفیٰ شہزادہ علی اکبر آ گئے نے ہاتھ بابا جان دے گوڑیاں تے رکھے ہوئے نے محنت کر کے آندے نے بابا جان میں بھی اجازت ہونا میں گندانے کربلا دے اندر شہادت دا دولہ بن جاواں امام علی مقام نے فرمایا او میرے لاڈلے شہزادے میں تن کیویں اجازت دے دیواں ایتھے تے میدان اندر تلواراں چلدیاں پیاں نے ایتھے نیزے چلدے پے نے تیراں دیاں بارشاں ہونیاں پیاں نے مینوں پتہ ہے اسی تھوڑے ہاں او تعداد اندر زیادہ نے چند لمحیاں تو بعد تیری لاش میدان کربلا اندر تڑپ دی نظر آئے گی او میرے شہزادے میں رسول اللہ دی تصویر رو کربلا دے ذرے
سنیا تے کیویں رودا ویکھ سکدا واں۔ حضرت شہزادہ علی اکبر رون لگ پے نے، کہندے نے بابا جان اگر میدان قیامت اندر محشر دے میدان اندر مینوں بابا جان علی المرتضیٰ نے بلا لیا، سیدہ زہرا نے بلا لیا اور انہاں فرمایا پتر اکبر جدو اصغر چلا گیا پتر جدو قاسم تے عباس چلے گیان اونو محمد جے معصوم لال ٹر گیان، کیوں تو اپنی جوانی لٹا کے بیٹھا رہا ہے، کیوں تو اپنی جوانی نو چھپا کے بیٹھا رہا، دسو نا ذرا میں کیڑا جواب دیواں گا۔ امام علی مقام امام حسین نے اپنے پتر دی جدو اس گل نو سنیا میرے امام دی آنکھاں وچ آنسو جاری ہو گئے، رو کے فرمایا بچیا تو گل بڑی وڈی کر دیتی ہے، اکبر تینوں ویکھیا مینوں نانا جان دی یاد آوندی ہے، اج باپ دی میت پتر چا لیندے نے، رب حوصلے دیندا ہے پر جوان پتراں دیاں لاشاں چونا پیواں واسطے بڑا اوکھا کم ہوندا ہے۔ او بچیا میں کیویں تیرے ٹکڑے چن کے لے آواں گا، لیکن جا بچیا میں تن اللہ دے حوالے پیا کردا واں، پر جان تو پہلے ایک باری اپنی پھپھی زینب نو ضرور مل کے جاویں، اپنی پھپھی کو اجازت لے کے جاویں۔ حضرت شہزادہ علی اکبر گئے نے، حضرت سیدہ زینب دے خیمے اندر جدو گئے نے ویکھیا کیے پھپھی جان نے سر جھکایا ہے، سجے پاسے حضرت محمد دی لاش پئی ہوئی ہے، کھبے پاسے حضرت آن دی لاش پئی ہوئی ہے، دوویں شہید شہزادے سیدہ زینب دے آسے پاسے لیٹے ہوئے نے۔ سیدہ زینب اپنے شہزادیاں دے والا میں چنگلیاں مار دیاں پیاں نے، نال آنسو بہانیاں پیاں نے۔ جدو شہزادہ علی اکبر نے خیمے دے اندر دا منظر ویکھیا، حضرت شہزادہ علی اکبر چپ کر کے کھلو گئے نے، میری پھپھی جان کیڑی کیفیت اندر ہے، اپنے بچیاں دے لاشے سامنے رکھ کے آنسو بہاندی پئی ہے۔ آخر ماں تے ماں ہوندی ہے نا، دل دا پیار تے ہوندا ہے نا، میرے بھائیو ذرا ماما دے درد نو ویکھنا، جدا اپنے گھر بیٹھیا ایک پتر چلا جاوے اس ماں دی زندگی اندھیر ہو بندی ہے، اس ماں دے ذہن اندر گل کوئی نہیں ہوندی میں کیڑیاں دلاں دے نال میں کس انداز دے نال اس دکھ نو برداشت کرا، میں کتھوں حوصلہ لے کے آواں۔ لیکن سیدہ زینب سیدہ زہرا دی شہزادی ہے، اپنے بچیاں دیاں لاشاں نو سامنے لے کے بیٹھی ہوئیاں نے۔ شہزادہ علی اکبر جدو خیمے تے آ کے کھلوتے نے خاموش ہو کے کھلو گئے نے، چپ کر گئے نے، منہ بول دے کوئی نہیں پے۔ سیدہ زینب نے جدو نظرہ اٹھا کے ویکھیا نا، آپ نے فرمایا بیش وفادار شہزادیا بول تے صحیح میں چم لواں زلف زنجیر تیری۔ شہزادہ علی اکبر منہ بولن نہیں ہوندا پیا، میری پھپھی کیڑی حالت اندر ہے، کس غم دی کیفیت اندر ہے، میں کیویں جا کے بلاواں، جدا کوئی مر جاوے لوگ حوصلے دیندے نے تسلیاں دیندے نے، لیکن علی اکبر سوچ دے پینے میں حوصلہ کے دینا، میں تے آپ ایک اور زخم دین دی اجازت لین واسطے آ رہا۔ حضرت سیدہ زینب نے فرمایا وے وفادار بھتیجیا بولتے صحیح میں چم لواں زلف زنجیر تیری، او مینوں اپنے پتر یاد نہیں رانے پر بھلنی نہیں تصویر تیری، او تینوں ویکھیا نانا یاد آوندا وے بھتیجیا کیڑا امتحان لے کے آیا۔ حضرت شہزادہ علی اکبر کہندے نے پھپھی جان تھانوں پتہ ہے اج اسی اللہ دی بارگاہ دے اندر حاضریاں دین والے ہاں، اسی اللہ کریم دی بارگاہ دے اندر قربانیاں دیے جذبے پیش کرنے والے ہاں، میں بھی اجازت دے دیو۔ سیدہ زہرا دی لاڈلی شہزادی نے اپنے بھتیجے نو سینے نال لایا، سر متھا چومیا، فرمایا جا میرے سونیا شہزادیا اللہ دے حوالے ہو جا، لیکن جان تو پہلے اپنی 6 سالاں دی معصوم بہن سکینہ نو ضرور مل کے جاویں۔ اللہ دی قسم اے گل سنن واسطے بھی حوصلہ چاہیے، اے گل بیان کرنے واسطے بھی حوصلہ چاہیے۔ جدوں میرے نبی دے نواسے دا شہزادہ علی اکبر اپنی بہن نو آخری واری مل رہا ہوے گا، او درد دے میں لفظ کتھوں لے
پیا واں 6 سالاں دی معصوم سکینہ جڑی صبح تو بیدی پئی ہے سارے شاہ سوار جا رہے نے جڑا بھی جاندا کربلا دے میدان اندر آپ یا ٹر کے ویندا ہے یا گھوڑے تے سوار ہو کے ویندا ہے واپس نانا حسین بابا حسین کسے نو چن کے لے آ رہے نے کسے نو چاہ کے لے آ رہے نے کسے نو چادر دے میں لپیٹ کے لے آ رہے نے جدو سیدہ سکینہ نے ویکھیا میرا ویر علی اکبر ہے وہ بھی تیاریاں بنا کے کھڑا ہے حضرت شہزادہ علی اکبر نے 6 سالاں دی سکینہ دے سر دے تے بوسا دیتا ہے ایک واری ملے نے جدو سارے نو مل لیا دوبارہ آخری واری آ کے سیدہ سکینہ نو ملے نے تے رو کے دوبارہ جدو جفی پائی ہے سیدہ سکینہ کہنیاں نے میرے ویرا ایک واری میں نو مل کے گئے ہو اور دوبارہ ادھر آ گئی ہے دوبارہ کیوں مل دے پے ہو حضرت شہزادہ علی اکبر دی آنکھوں وچ آنسو آ گئے آپ نے فرمایا ایک واری سکینہ تینو تیرے حصے دا ملیا تینو سیدہ سغرا دے حصے دا ملدا پیا وا جڑی بہن مدینے انتظار پہ کر دی ہے مدینے دے راہ تے کھلوتی ہوندی ہے کدوں میرا ویر آ جاوے وے علی اکبر ویرا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا سب پردیسی وطنی آئے تمہیں اکبر موڑ مہارا وعدہ کر کے میری ماں دیا جایا لین نہ آئے سارا نے میری بہن سکینہ میں تیری چادر اندر آنسواں دا تحفہ دیندا پیا وا جدوں کربلا دیاں شہادتاں مکمل ہو جان گیا واپس جانا نہ سیدہ سغرا دے کول اے میرا اپنا دوپٹا میری بہن سیدہ سغرا نو دکھا دینا آکھنا نہیں بہن ہن قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر ملاقات ہوے گی ہن نانا میرے آقا دی بارگاہ دے اندر حوض کوثر تے ملاقات ہوے گی امام الانبیاء دا نواسا انج کر کے جپھا مار کے اپنے پتر نو رخصت کردا پیا حضرت شہزادہ علی اکبر جدو میدان کربلا دے اندر پہنچے نے نا ہن ایک پاسے رسول اللہ دا شہر ہے دوجے پاسے ہزاراں دی تعداد اندر کوفی نے او یزیدی فوج والے نے لیکن علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ علی بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرت شہزادہ علی اکبر بڑی دلیری دنا بڑی جرت اونا کوفیاں یزیدیاں دیاں تلواراں دا سامنا کر دے جا رہے نے کربلا دی ریت اٹھ اٹھ کے شہزادہ علی اکبر دے گلی اندر اٹک دی پئی ہے پیاس دی شدت واپس جدو خیمے دی طرف آ رہے نے کہندے نے یا اباتا ہو ادرکنی ابا جی آؤ نہ ذرا اپنی 18 سالاں دی کمائی نو سنبھال لو ابا جی آؤ نہ ذرا علی اکبر نو سنبھال لو حضرت شہزادہ علی اکبر جدو گھوڑے تو زمین تے تشریف لے کے آئے نے میرے امام دوڑ کے گئے نے جا کے اپنے پتر نو سینے نہ لایا بیٹا کہندا ابا جی اگر چند گھٹ پانی دے مل ویندے اے میرا حلق تا رو ویندا میں دوبارہ انہاں کوفیاں دا جا کے لڑائی شروع کر دیواں ہن او موقع آ گیا میرے امام دی اکھاں وچ آنسو نے فرمایا پترا اگر پانی موجود ہوندا تے میں اصغر دا حلق نہ تر کر لواں اگر پانی موجود ہوندا میں اپنے 6 مہینے دے معصوم نو شہید کیویں کروا دیواں اج پانی تے موجود نہیں پر ایک امانت میرے کول موجود ہے نکیاں ہونیاں میرے آقا میرے نانا جی جدوں مینوں پیاس لگدی آئی اپنی زبان میرے منہ وچ پاندے آئے اج اوہی امانت میں تیری بارگاہ دے اندر پیش کردا پیا وا امام علی مقام امام حسین نے اپنے نوجوان شہزادہ علی اکبر دے منہ دے اندر اپنی زبان پائی ہے خدا دی قسم انج لگدا ہے جویں حوض کوثر دا نظارہ ہو گیا ہوے گا
بالآخر امام علی مقام امام حسین دے شہزادے دوبارہ گئے نے، انہوں نے سارے نے اکٹھا ہو کے حملہ کر دیتا، کسے نے تیر ماریا، کسے نے تلوار ماری ہے، کسے نے نیزہ ماریا، ٹکڑے ٹکڑے کر دیتا نبی دی آل نو۔ انہاں بدبختانوں پتہ نہیں ایک کتا چمن اجاڑ دے پہنے، اس واسطے کہ شاعر کہندا ہے انہاں کوفیاں تے اے سمجھیا کہ بس حسین ایک بندہ ساڈے سامنے ہے، انہاں نو اے نہیں پتا اے سیدہ زہرا دا دل بندے، انہاں نو اے نہیں پتا اے حضرت سیدہ دے جگر دا قرار ہے، اے انہاں دیاں اکھاں دا نور ہے۔ تائیں تے شاعر بولیا تے آکھیا دیتی نہ ایک پال بھی جنت سے تول کر، دیتی نہ ایک پال بھی جنت سے تول کر، پوچھو دل بطول سے قیمت حسین کی، پوچھو دل بطول سے قیمت حسین کی۔ امام علی مقام امام حسین نے اللہ دی رضا تے راضی رہ کے دنیا نو دسیا کہ وڈے تو وڈے امتحان ہوندے نے، اولاد دی قربانی والا، وطن دی قربانی والا، مال دی قربانی والا، جان دی قربانی والا، لیکن اس رب نے اے نعمتاں دتیاں نے، اگر انہاں دی قربانی دا وقت بھی آ جاوے نا تے تسی پیچھے نہیں ہٹنا، اپنا جو کچھ رب نے عطا کیتا او دے نا تے قربان کر دے جاؤ گے، اللہ قیامت والے دن بھی حسین دا جھنڈا عطا فرمائے گا۔ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے، یہ آسمان پہ اداس بادل تیری محبت میں رو رہا ہے، ہوا بھی گزرے جو کربلا سے تو اس سے کہتا ہے عرش والا تو اور دھیرے گزر یہاں سے کہ میرا شبیر سو رہا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ دنیا اور آخرت دے اندر امام علی مقام